زمان دلدارا شمزار درنا اے تاجدارا یو زلین پا بار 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 یو زلین پا بار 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 وی یو زلین پا یو زلین پا بار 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 یقدی وسوی مدینی تزرازا رحمت باران وریگی رحمت دبی چنید زرازار یپنا مقاتی باب السلام یادیگی اے ہاں کل دروا زید زرازانو مسجد نبوی سر پخوا کے اصحاب مقبری تزرازار ید سائلہ ہدایت شادہ اکیدوار دنے کانو استانی تزرازار یا حسین کی حسین سے حضرت رسول اللہ زمان ہر چان بہترندے حضرت رسول اللہ زمان ہر چان بہترندے حضرت رسول اللہ زمان ہر چان بہترندے ہر چان بہترندے حضرت رسول اللہ زمان حسین کی حسن سے حضرت رسول اللہ زمان ہر چان بہترندے حضرت رسول اللہ زمان ہر چان بہترندے حضرت رسول اللہ زمان مخفول کی دے پھولے ہر چاپیز بلالے پشپا کی دا معراجا عرشنا برد لالے پشپا کی دا معراجا دا عرشنا برد لالے یہ شفیع المذنبین دے حضرت رسول اللہ زمان ہر چان بہترین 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 دے حضرت رسول اللہ زمان واسم مخی والدوحہ دے سایل ربیا بیانے اللہ مخاطب کرے یاسین پر بہانے اللہ مخاطب کرے یاسین پر بہانے یا امت باند بیندے حضرت رسول اللہ زمان ہر چان بہترین دے حضرت رسول اللہ زمان ہر چان حسین کی حسن سے حضرت رسول اللہ زمان ہر چان بہترین دے حضرت رسول اللہ زمان ہر چان نازل چیپری قرآن دے مولا دانی درگران دے شو ختم نبوت جی محمود پاک سبحان دے شو ختم نبوت پری محمود پاک سبحان دے یا اول ہم آخرین دے حضرت رسول اللہ زمان ہر چان بہترین دے حضرت رسول اللہ زمان امت باندی مائن دے حضرت رسول اللہ زمان ہر چان حسین کی حسین دے حضرت رسول اللہ زمان ہر چان بہترین دے حضرت رسول اللہ زمان
نبی کریم حضرت رسول اللہ زمان